سجدے او سارے چک لے عربیا تو سجدے او سارے چک لے چا بخشی میں امت ساری ہاں تو سجدے او سارے چک لے ہاں مدنیا تو سجدے او سارے چک لے ہر کوئی تینوں لبدا پھردا سب نوں تیریاں لوڑاں ہر کوئی تیرا واسطہ پاوے خالق کس نوں موڑاں خالق کس نوں موڑاں کہندے نا شرالے دل بڑی اعلیٰ شان کرسیاں لگیاں ہوگیاں تے سارے جننے بھی رسول نے انبیاء کرام سب تشریف فرما ہوں گے تے آقا کریم دی جڑی کرسی ہوئے گی نا وہ ساری کرسیاں نال اونچی ہوئے گی تے سارے نبی تے رسول بیٹھے ہوں گے تے ساڈے سرکار دی جڑی کرسی سارے نال بلند ہوئے گی پر ہوئے گی خالی سرکار موجود نہیں ہونے یا رسول اللہ تسی اتھے موجود نہیں ہوتے کتھے ہو گئے سرکار نے فرمایا میں نے ویکھنا آئے گا تے حوض کوثر تے ویکھ ہائے ہائے پل صراط تے دیکھ لے جتھے میرے امتیاں دے اعمال نامہ تولدا ہوئے گا نا میرے کرسی تے نہیں لبنا سرکار ہاں جی پل صراط تے میزان دے اوتے میں کھڑا ہوں ہائے ہائے دیکھو سرکار دی شان ہاں ہر کوئی تینوں لبدا پھردا سب نوں تیریاں لوڑاں ہر کوئی تیرا واسطہ پاوے خالق کس نوں موڑاں خالق کس نوں موڑاں جے منا نہ میں تیرا واسطہ ہاں سونیا جے منا نہ میں تیرا واسطہ لوکی کہن گے ایویں اے یاری او جے منا نہ میں تیرا واسطہ لوکی کہن گے ایویں اے یاری تو سجدے او سارے چک لے جا بخشی امت ساری تو سجدے او سارے چک لے پھر اللہ کی فرمان گے اج میزان تے آپ کھلو جا کہندا یار نو اللہ جس دا چاہے پارا کر دے نیکیاں والا پلہ نیکیاں والا پلہ تے پھر کی کہے گا تو مرضیاں کر سونیا سونیا تو مرضیاں کر سونیا ہاں عربیا تو مرضیاں کر سونیا پلہ ہولا رکھ یا پاری تو مرضیاں کر سونیا ہاں عربیا تو مرضیاں کر سونیا پلہ ہولا رکھ یا پاری تو سجدے او سارے چک لے کل بھی حاکم تو سہ سونا اج بھی حاکم تو کل بھی ہر شے تو ونڈی سی اج بھی قاسم تو اج بھی قاسم تو
तू है, कल भी हर शै तू वंडी सी, अज भी कासिम तू है, अज भी कासिम तू है। हाँ नूरी नूरी चेहरे वालिया, हाँ अरबिया, हाँ नूरी नूरी चेहरे वालिया, बस दीद करा एक बारी, तू सजदे ओ सारे चुक लै। हाँ सोहणिया तू सजदे ओ सारे चुक लै, जा बख्शी उम्मत सारी, तू सजदे ओ सारे चुक लै, जा बख्शी मैं उम्मत सारी।